سرکار بنا لطف و عطا کون کرے گا؟ سرکار بنا لطف و عطا کون کرے گا؟ امت لئی رو رو کے دعا کون کرے گا؟ امت لئی رو رو کے دعا کون کرے گا؟ سرکار بنا جے قدماں چ سرکار دے موت آوے تے یارو، جے قدماں چ سرکار دے موت آوے تے یارو، پھر اپنی حیاتی دی دعا کون کرے گا؟ امت لئی رو رو کے رب اپنے گناہگار نو بھیجے او دے در تے، رب اپنے گناہگار نو بھیجے او دے در تے، سرکار بنا معاف خطا کون کرے گا؟ امت لئی رو رو کے دشمن نے جفا کی منگیا دعاواں، دشمن نے جفا کی تھی تے اس منگیا دعاواں، اے رسم وفا ہور ادا کون کرے گا؟ امت لئی رو رو کے اللہ وی جی دی نعت پڑھے آپ ظہوری، اللہ وی جی دی نعت پڑھے آپ ظہوری، حق اس دیاں نعتاں دا ادا کون کرے گا؟ امت لئی رو رو کے دعا کون کرے گا؟ سرکار بنا لطف و عطا کون کرے